جی السلام علیکم مہر عارف کھنڈووا صاحب۔ وعلیکم السلام جی۔ کھنڈووا صاحب، میں تہاڈے کول سپیشل تہاڈے کول تشریف لے آیا اپنی اک یادداشت نوں تازہ کرن واسطے کہ تسی اس پنجاب دے بڑے فخرِ لمی کھیڈ کبڈی دے پلیئر آہے اور فخرِ جھنگ وی ہے۔ تے ماشاءاللہ بڑا تہاڈا اک ناں ہے، مشہور ہویا ہے۔ تے اس گل نوں مدنظر رکھدے ہیں اک چند سوال تہاڈے نال کرنے نیں بزرگو کہ کیویں تہانوں ایہہ کھیڈ نال شوق لگا ہے اور اس فیلڈ وچ کس طرح تسی آئے ہو؟ مینوں شوق اس طرح لگا ہے جی، بھئی ساڈا والد کھڈار آ۔ جی جی۔ اس نوں شوق آ ساڈے کھڈاون دا۔ جی۔ اس نا مطلب ہے شوق کیتا، اساں وی اس شوق تے لگ گیوسے جی۔ تعالیٰ مطلب ہے سانوں مطلب ہے اس منزلِ مقصود تے پہنچایا۔ جی بالکل۔ بڑیاں اساں مطلب ہے میلے کھیڈیا پنجاب سرحد وچ۔ جی۔ تے کئی ایسے میلے وی ہن جتھے مطلب ہے اساں انعام حاصل کیتے ہن۔ ایہہ بابا نہنگ بخاری جی۔ جی۔ موضع؟ موضع بابا نہنگ بخاری، تحصیل شورکوٹ۔ جی۔ ضلع جھنگ۔ جی۔ دربار عالیہ شاہ صادق نہنگ بخاری۔ اس تے میں مطلب پٹھاناں تے کھیڈیا۔ ورنہ کوشش اساں کر رہے ہاں جی بھئی ساڈے بچے کھیڈن۔ ٹھیک۔ شوق ساڈا ہے۔ اگے شوق مالک پورا کرنا ہوندا ہے جی۔